بسم اللہ الرحمن قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو جڑے ناتیاں قسماں عرش تے رب کھاوے اس نام ورگا کوئی نام نہیں ہو جڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے کعبے دے ہیٹھ پئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو آج کی اس نشست اندر جو عنوان تہاڈے سامنے ذکر کرن دا ارادہ بنیا ہے وہ ہے اصلاح معاشرہ۔ ساؤنڈ والے بھائی جان کی گزارش ہے کہ آواز بالکل سادہ کر دو، آواز تھوڑی جی تیز ہوئے لیکن سادہ ہوئے، شور ختم کر دو، دلیر بھی سب کم کر دو۔ کسی بھی خراب چیزوں کسی بھی سادہ کر کے بات سب بالکل بند کر کے بالکل سادہ کسی بھی ایسی خراب چیز نو صحیح کرنے کا فارمولہ یہ ہے کہ ایک چیز خراب ہے انہوں تسی صحیح کرنا ہے، او دے نال دی ایک صحیح چیز لگ لو، اس صحیح چیز دیاں خوبیاں نوٹ کر لو، اپنے والی خراب چیز دیاں خامیاں نوٹ کر لو، او دی والیاں خوبیاں اے دے وچ پا لو تے او بھی صحیح ہو جائے گی تے اے بھی بولو صحیح۔ ہن معاشرہ ساڈا ہے خراب، اینو کرنا ہے صحیح، اینو صحیح کرنے واسطے سانو ایک دا معاشرہ لبنا پائے گا جڑا صحیح ہوئے، انہوں سامنے رکھاں گے، او دیاں خوبیاں اپنے والے معاشرے پیدا کر لیں گے، وہ بھی صحیح ہو جائے گا تے یہ بھی آؤ پہلے معاشرہ لگی جی آپ کاپی کریں۔
گوانڈیاں تو شروع کر لینے اپنے نال دا ملک ہے انڈیا۔ انڈیا کا معاشرہ بڑا زبردست ہے، کیا بھی انڈیا کا معاشرہ پسند ہے تمہیں؟ بولو، تسی بولنا ہے، کیونکہ جڑا تسی پسند کرنا ہے نا، جہد سارا مجمع کر بھی اے معاشرہ ٹھیک وہ آپ کاپی کرتے ہیں، اس لیے نال بولنا ہے تاکہ میرے پتہ لگے کہ یار تم پسند ہے معاشرہ کیا نہیں پسند۔ انڈیا کا معاشرہ پسند ہے، دیکھ لیا جی اج جنہ کے تسی گانے سنتے جی ساریاں چویرا اتر رہی ہیں، ناراض نہ ہو جانا۔ آپ دیا دکانوں کی پبلسٹی تے جب تھی فلیکساں بنا جی تو اتنے جہاں بیبیاں دیا فوٹو لاتے جو بھی ساری ادھر رہی ہیں، جنہ کے لباس کپڑے تے وجود تے بال دیکھ کے تھی انہوں کی کٹ کرتے جی وہ بھی سارے بیلی ادھر ہی نے۔ ہوں دسو بھلا انڈیا کا معاشرہ پسند ہے؟ چلو کوئی گل اگے چلے۔ چائنا کیا بات ہے، ہر شے بنا ہر شے کھانے کی خیال؟ چائنا کا معاشرہ پسند ہے؟ تھی کہو چائنا کی شاید چلتی ہی نہیں، سال تو بعد چائنا کی شاید جواب دی جائے۔ اچھا یو کے انگلینڈ، ہائے ہائے کیا بات ہے انگلینڈ کی بھائی، انگلینڈ کا معاشرہ پسند ہے؟ ابھی ادھر آ جاتا ہوں۔ امریکہ چٹیاں گوریاں میما نہیں پسند، میں نال ایڈوائس بھی دے رہا ابھی تک۔ ایسے تھی مسیطے بیٹھے تو تھی کہی جاتے ہو کہ امریکہ کا معاشرہ سانو پسند نہیں، یورپ پسند نہیں، یہ اتوں تو کہتے جو مجھے تمہیں سنتے پہ خواب امریکہ دی ہوتے نوجوان یہاں کا ڈریم یہاں کا خواب یہ کہ کہڑا بیاہ ہو میں یو کے چلا جاؤں، میں لندن چلا جاؤں۔ جنہوں کو پسند ہے نا مسیطے بیٹھے تے کہہ دیتا بھی نہیں پسند وچوں پسند ہے، میں انہوں نے گل کر لگا ہوں۔ وہ جوانوں مجھے پتا ہے کہ تھی وچوں اس معاشرے کو پسند کرتے جی، لیکن آؤ میں تمہیں اس معاشرے دیا گلاں دساں، تھی تو صرف وہ دوروں ویکھیا تھی نیڑے ہو کے دس رہے ہیں تمہیں۔ وہ یو کے تے وہ لندن تے وہ امریکہ تے وہ یورپ وہ لوگ نے کہ جنہ کے 70% لوگوں کو یہ نہیں پتا کہ ساڈا باپ کون ہے، جنہ کے ستیاں پہ تمہیں خواب ہوتے ہیں انہوں کے معاشرے کا حال ہے کہ اپنے نال اپنے بیڈ روم چ کتے تے کتیاں سواندے نے تے جدوں ماں باپ بڈھے ہو جان تے اولڈ ہوم چ سٹ دے۔ میرا معاشرہ خراب ہے، میرے ملک کو نظر لگی ہوئی ہے، یہ گل سچی ہے، لیکن اتنا خراب نہیں جنہ ہونا کا خراب ہے۔ چلو وہ بھی تمہیں پسند نہیں۔ اب میں کرنے ذرا پرانی تاریخ کھولنے، پرانی تاریخ سے ایک معاشرہ ملتا ہے جڑا بڑا خراب سی تے اس پھر معاشرے کی اصلاح کی تھی محمد الرسول اللہ۔ اے معاشرہ پسند سارے متفق ہو؟ چلو ایک کروڑا کا موقع۔ ہوں آپ ایک معاشرہ سلیکٹ کر لیا جی آپ کاپی کر لیں۔ یہ وہ معاشرہ ہے جی نبی پاک نے اصلاح کی تھی، یہ بھی بڑا خراب سی۔
جس معاشرے دی اللہ دے پیغمبر نے اصلاح کی وہ معاشرہ ایڈا خراب سی بھی اپنے سبزی دیاں منڈیاں لگدیاں نے اتنے عورتاں دیاں منڈیاں لگدیاں سن. وہ معاشرہ ایڈا خراب سی کہ بیت اللہ کا طواف بھی ننگے ہو کے کرتے سن. وہ معاشرہ اتنا بگڑا ہوا تھا کہ انہوں نے کول حلال پیسے ہی نہیں سن, حرام ہی اتنا کھاندے سن بھی حلال دے پیسے ہی نہیں سن. اللہ کا گھر بیت اللہ ہے, سجے کبے پہاڑ میں درمیان چ خانہ کعبہ ہے, بارش پی ہے سارا پانی بیت اللہ چلا جاتا ہے. مکے دے چودھریاں سوچے بھی آپ بیت اللہ گرا کے نہ تین اونچا کر کے دوبارہ اوپر کر کے بنائی. انہوں اللہ پاک دا پاک کر خانہ کعبہ شہید کر دیتا بھی اونچا کر کے بنانا ہے. بعد اندر انہوں نے اعلان کیتا پورے مکے اندر بھی بھائی اللہ دا پاک گھر ہے, یہ اتنے کمائی بھی پاک لگنی چاہیے, لہٰذا جہے گھر جن پیسے پاک کمائی دے نا وہ لے کے آؤ. تسی اندازہ کر لو کہ پورے شہر وچ حلال دی کمائی دے اینے پیسے ہی نہیں نکلے جن اللہ دے گھر دیاں چار دیواراں بن جان. اگ کیوں نہ خانہ کعبہ وچ چھڑدا. آج اگر اللہ پاک آپ کو لے جائے تو خانہ کعبہ کے ساتھ ملی ہوئی وہ دیوار جو سفید کلر کی آپ کو نظر آتی ہے جسے حتیم کہا جاتا ہے, یہ خانہ کعبہ کا حصہ ہے. یہ کافروں نے چھوڑ دیا تھا, انہوں کو پیسے ہی نہیں سن بنا دے, انہوں پیچھے چھڑتا. اندازہ کرو کہ وہ کتنا حرام کھاتے سن. پھر انہوں نے اصلاح کی تھی آمینہ در یتیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیویں کی تھی؟ جویں نبی پاک نے اس معاشرے کی اصلاح کی تھی نا, اویں آپ اج بھی معاشرے کی اصلاح کر سکتے ہیں جی کرنی ہوگی. طریقہ میں تمہیں دس دینا, جڑا بندہ عمل کرے گا انشاءاللہ معاشرہ سیدھا ہے. تسی بڑے تزیے اخبارات سے سن لینے مہنگائی کا رولا تو فلانا این ہو جائے تو صحیح ہو جائے گا, IMF فلانی شہ دے دی گل بن جائے گی, سارے نے سن لینا. اج ساڈا بھی سن لو, اور ہم صرف سنائیں گے نہیں, ہم گارنٹی دیں گے. آج جڑا طریقہ میں دسن لگا اس طریقے کے مطابق معاشرہ سیدھا کر لو, ہر شہر ٹھیک ہو جائے گی. نہ ہوئے نا تو میں نے باؤں پھڑ کے جلا وطن کر دیا جی, ملک چو باہر کر دیا جی. سنو میری دعا ہے, میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے وہ دیتی عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تسانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک خانہ کعبہ بیت اللہ, اللہ پاک دا پاک گھر خانہ کعبہ دے نال ایک پہاڑی ہے. اس پہاڑی کو صفا پہاڑی کیا جاتا ہے, کوہ صفا. نبی پاک اس پہاڑی کے اوتے کھڑے ہو گئے نے تے آپ نے لوگاں کو بلایا, آواز ماری, سد ماری, لوگوں آؤ میں تواڈے نال گل کرنا چاہنا. لوگ چوک در چوک میرے پیغمبر دے سامنے پہاڑی دے نیچے جمع ہو گئے تے میرے پیغمبر لگے نے معاشرے دی اصلاح کرن تے پہلا سبق لگے نے پڑھان. اللہ دے پیغمبر نے پہلا سبق کیڑا پڑھایا؟ نبی پاک فرماتے نے قولوا لا الہ الا اللہ. فرمایا کو لا الہ, پڑھ لو لا الہ, مجھے پڑھو لا الہ. جس پڑھے ہو ترے جاوے گا, جس پڑھے ہو ترے جاوے گا. ایک
قبر تیری چمکاوے گا پر لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھ کلمہ تے ہو مسرور میاں دل کر لے نورو نور میاں تیرے ہو جان سب دکھ دور میاں پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے یہ کلمہ اللہ سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 قولوا لا الہ الا اللہ پڑھو نا کہو نا اقرار کرو نا اللہ بلا الہ کوئی نہیں اللہ بلا مشکل کشا کوئی نہیں اللہ بلا غوث اعظم کوئی نہیں اللہ بلا لجپال کوئی نہیں اللہ بلا چٹھا نواز کوئی نہیں اللہ بلا چیما نواز کوئی نہیں اللہ بلا غریب نواز کوئی نہیں اللہ بلا علی کل شیء قدیر کوئی نہیں اللہ بلا فعال لما یرید کوئی نہیں اللہ بلا عزت و ذلت مالک کوئی نہیں اللہ بلا بیٹے دینے والا کوئی نہیں اللہ بلا بیٹیاں دینے والا کوئی نہیں اللہ بلا پوری کائنات دا نظام چلانے والا کوئی نہیں اس پوری کائنات دا خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ گنج بخش بھی اللہ رنج بخش بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا شفاواں دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا ناریاں دا نوریاں دا خاکیاں دا فریقیاں دا فرشیاں دا زمینیاں دا سماویاں دا پہلیاں دا واردوالیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا ابدالاں دا اماماں دا وہابیاں دا صحابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ کی قسم کلا ہے معاشرہ سیدھا پہ ہوتا ہے معاشرے کی اصلاح پہ ہوتی ہے کہ کردہ کون پیا جڑا پوری کائنات کا سردار ہے اینج معاشرہ سیدھا ہوتا ہے اللہ اللہ میں قربان جاواں لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ میں نہیں مانتا تمہارے لات کو میں نہیں مانتا تمہارے عزا کو میں نہیں مانتا تمہارے حبل کو میں نہیں مانتا یعوق کو ود کو سواگ کو نصر کو تڑی کو پڑی کو بڑی کو درخت کو قبر کو ٹالی کو نہیں مانتا میں کر سکتا ہوں پر غیر کے سامنے سجدہ نہیں کر سکتا آپ پوائنٹ کر سکتے ہیں نہیں بڑا ختم یہاں تو کلو میٹر پہ اللہ کے مقابلے میں شریک ہیں یہاں اس ملک میں اللہ کے سامنے سجدہ کرنے والے کم ہیں درباروں درگاہوں اور قبروں پر سجدہ کرنے والے زیادہ ہیں یہاں تو مسجد خسارے میں ہیں اور مزار ترقی پہ ہیں
اتنے مسیطاں ویلیاں نے درباراں تے رش پیا ہے اللہ اللہ کرو نالے سانو روکیا جاتا ہے ساڈے کان چ آ کے آخیا توحید بیان سجے کھبے چار دربار نے پڑساں پہ جان گیا لڑائیاں ہو جان گیا حالات بڑے خراب ہو گئے حالات آج اتنے خراب نہیں ہیں جتنے حالات تب خراب تھے جب آمینہ کے درے یتیم نے کوہ صفا کی بلندی پہ کھڑے ہو کر یہ اعلان کیا تھا کہو لا الہ الا اللہ وہ تو حالات زیادہ خراب سن پتہ کتنے خراب سن جدو نبی پاک نے اللہ پاک کی توحید کا اعلان کیتا اللہ پاک دے پاک گھر خانہ کعبہ دے وچ 360 بت پے ہوئے سن حضرت ابراہیم دی مورتی بنائی ہوئی انہاں لوگاں نے بی بی مریم دی مورتی بنائی ہوئی سیدنا حضرت اسماعیل پیغمبر دی مورتی بنائی ہوئی لات دا بڑا سارا بت بنایا ہوا منات دی بڑی ساری پالکی بنائی ہوئی حضرت دی وقار کوئی بت چاندی دا کوئی بت سونے دا تے کوئی بت کانسی دا تے کوئی بت لکڑی دا تے کوئی بت پتھر دا بنایا ہوا حضرت دی وقار جدو میرے پیغمبر نے اللہ پاک دی توحید دا اعلان کیتا اور ہر گھر وچ وکھرا وکھرا مشکل گجاؤ ہر گھر وچ وکھرا وکھرا بت جدائی کے کو خدا کا ہر قبیلے کا ہر گھرانے کا کوئی بت فتح پانے کا کوئی بت باغ جانے کا جگہ جگہ پہ جناب اللہ کے مقابلے کے اندر شریک بنے ہوئے سن لیکن میرے پیغمبر نے انہاں ساریاں دی پرواہ نہ کرتے ہویا وج کے تے گج کے مکے والیاں دی ہک تے چڑھ کے آکھیا اور میں نہیں جماندا تواڈے جھوٹے معبوداں نو میں ایک رب نو مننا وا اللہ تو علاوہ میں کسی کے جھکنا بھی نہیں اللہ تو علاوہ میں کسی کو منگنا بھی نہیں اللہ تو علاوہ میں کسی کے در تے جانا بھی نہیں ملنا ہے تے ملو نہیں ملنا تے نہ ملو رشتہ دینا دیو نہیں دینا نہ دیو بولنا بولو نہیں بولنا نہ بولو تعلق جوڑنا جوڑو نہیں جوڑنا نہ جوڑو میرے نال رشتہ دار بن کے دوست بن کے بہنا بو نہیں بہنا نہ بو میرے خلاف تلوار کرنیاں کڈو نہیں کرنیاں نہ کڈو جو مرضی کرو ہم نے تو حق پیش کر دیا ہے گردن کٹ تو سکتی ہے پر کسی غیر کے سامنے جھک نہیں سکتی ہے اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر شان رسالت اللہ یہ کام میرے پیغمبر نے کیا تھا محنت پتہ کتنی کی تھی کتنے دن لگے ایک دن 2 دن 6 مہینے سال 2 سال نہیں 10 سال لگے 10 سال لگے میرے پیغمبر کے حج کتے فرض ہوندا پیا مدینے وچ روزے کتے فرض ہوئے نے مدینے وچ نماز کتے فرض ہوئی ہے مدینے وچ پردہ کتے فرض ہویا مدینے وچ اے سارے کام مدینے وچ فرض پہ ہوندے نے پھر مکے وچ کی ہوندا پیا ہے مکے وچ کوئی کام ہوندا پیا کیڑا لا الہ الا اللہ کو لا الہ الا اللہ مارا کھادیاں پریشانیاں برداشت کیتیاں دکھ دیتے گئے اور میرے نبی پاک دے بدنے پاک دے گدیاں جڑیاں سٹ دتیاں گئیاں اور لوگوں میرے نبی دے بلال دے پیراں وچ رسیاں پا کے گھسیٹیا گیا میرے نبی دی سنہرا دے ٹکڑے کر دیتے گئے سمیہ تے ظلم کر دیتے گئے شیب ابی طالب دے اندر 2.5 سال میرے نبی دے یاراں نوں قید کر دیتا گیا صبح میرے پیغمبر گھروں نکل دے کپڑے صاف تے لباس
पहन करके निकल दे लोगों को अल्लाह की तौहीद का पैगाम सुना दे कोई मेरे पैगंबर को गाड़ी काटदा कोई मेरे पैगंबर को ताना मारदा कोई मेरे पैगंबर को पत्थर मारदा कोई मेरे पैगंबर ते गंदियां उजड़ियां सुटदा ते शाम को मेरे पैगंबर अपने बदनां ते जख्म ले करके घर आंदे मां खदीजा नाले रोंदियां नाले मेरे नबी दे जिस्म तो बदन तो जख्मां नु साफ कर दियां मिट्टी नु साफ कर दियां एक दिन भी मेरे नबी ने नहीं आखिया खदीजा मैं थक गया वा खदीजा मैं अक गया वा खदीजा मेरे को तौहीद बयान नहीं की जाती खदीजा मेरे को पत्थर नहीं खाते जाते ना ना कायनात दे लोगो मेरे पैगंबर एक दिन भी अगे नहीं मेरे पैगंबर एक दिन भी थके नहीं मेरे पैगंबर ने एक दिन भी तौहीद वाला मामला छड़िया कोई नहीं क्यों किस वास्ते मेरे पैगंबर को पता सी तौहीद तो बगैर दुनिया का कोई माशरा सीधा हो ही नहीं सकता एक दिन भी नहीं आखिया चलो ये मसला छड़ो कोई और शुरू करो नहीं कीता क्यों नहीं कीता क्योंकि जितनी देर तक रब की जमीन ते गैरुल्लाह नु सजदा होता रहे वो मिट्टी नबाक हो जाती है और मिट्टी तो रब बरकत चुग लेता है जिस मिट्टी ते रब के मुकाबले च शरीक बनाएगा आज से ये काम शुरू कीजिए हम ये तो कहते हैं फलाने का कसूर है फलाने का कसूर है फलां आ जाए सीधा हो जाएगा मुल्क फलां आ जाए मुल्क सीधा हो जाएगा ना छड्डो सारे छड्डो तुसी हर बंदा अपने आप में पाकिस्तान है मैं पाकिस्तानी हूं तो मैं पाकिस्तान भी हूं ਤੁਹਾਡੇ ਤੋਂ हर बंदा पाकिस्तानी भी है ते पाकिस्तान भी है अपने आप को अपने वजूद को पाकिस्तान समझो अपने बदन से पाकिस्तान को इस्लाम को नाफिज करो अल्लाह के फजल नाल कल को शुरू करो अल्लाह की तौहीद का पैगाम शुरू करो लोगों को तौहीद सुनाओ मेरी मजलिस में बैठे जितने मुवाहिद लोग हैं मुझसे नहीं अल्लाह से वादा करें मरते दम तक ये अल्लाह ने वादा करो या अल्लाह मरण तो पहला पहला किसी एक बंदे में मैं मुवाहिद बना के छड़ाऊंगा इंशाअल्लाह तो ही सुनाओ लोगों पर इंज ना सुनाओ हमारे माशरे में तौहीद सुनाने का कॉन्सेप्ट बड़ा क्या है जेडे खतीब ने आखिया कि आज तू तौहीद बयान करनी है तो मसीतों बाहर बाबा टूक लेगा कि आज मैं छोटे डाल रहे मुझे बात ये छोटे डाल वाली केड़ी तौहीद है भाई ये पोछे पान वाली केड़ी तौहीद है फटे चुकन वाली केड़ी तौहीद है ये कोई तौहीद है तौहीद प्यार नाल सुनाई किसी को घर बुला चाह दी प्यार दे नाल तौहीद सुना किसी को घर बुला दो पराठे खवा नाल तौहीद सुना अल्लाह अल्लाह तवज्जो करना जरूरी नहीं कि बंदा अल्लाह पाक दी तौहीद सुनाए ते छोटे ला के सुनाए ते मोचे पा के सुनाए ते डांगा सोटे चला के सुनाए ना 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 अल्लाह की तौहीद प्यार नाल सुनानी है मोहब्बत नाल सुनानी एक भला के जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया तू गैरां कोलों क्यों मंगना है सुभान अल्लाह जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया तो गैरां कोलों क्यों मंगना है हो अल्लाह दे कुरान समझाया तो गैरां कोलों क्यों मंगना है और जिवें बंदिया तेरा सारे एक गए ए मेरा रहमान दा दर एक है ए मेरा रहमान दा दर एक है तेरे सार नू भी रब ने बनाया तो गैरां कोलों क्यों मंगना है जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया तो गैरां कोलों क्यों मंगना है अल्लाह अल्लाह तवज्जो करना इंज तौहीद सुनाओ मोहब्बत नाल प्यार नाल इंज नहीं तेज सुना दे एक
مثالہ دے کے لوگوں کو سمجھایا کرو بھائی یار جڑا بندہ اللہ نوں چھڈ کے قبر تے سجدہ کردا ہے یا رب نوں چھڈ کے کتے بھی سجدہ کردا ہے اونوں اپنے کول بٹھا کے گل سمجھانی ہے چنگا ایک گل تے مینوں دسنا بندے کول سم چاہتی ہوے وچ لوڑ چاہتا ہی چلدا ہے بندے کول سم ٹیلینار دی ہوے وچ لوڑ ٹیلینار دا ہی چلدا ہے بندے کول سم سونگ دی ہوے وچ لوڑ سونگ دا ہی چلدا ہے اللہ دیا بندیا جدو پیدا کرن والا رب ہوے پھر سجدہ بھی رب دا ہی چلدا ہے او جنے ایڈی کو سم بنائی ہے او وچ کسے دا لوڑ نہیں چلن دیندا تے جنے ایڈا وڈا سار بنایا ہے او سجدہ کسے ہور دا کیویں چلن دے گا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت اللہ اللہ میں قربان کی سنانی جی ایج بھی کیوں نہ سمجھے تو ایج بھی سمجھا دینا کہ میں حضرت مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن دمشق دی جامعہ مسجد دے اندر شام مغرب تو بعد ایک بندہ مولانا دے کول آیا آکے کہندا مولانا میں تواڈے کول ایک مسئلہ پوچھن واسطے آ تے بڑی دوروں آیا پرانا دور تو بساں کارا تے ہوندیاں نہیں جان تے میں بڑا لمبا سفر کر کے اچھا مسئلہ کی انہیں آکھا جی مسئلہ ہے وے میں پوچھنا چاہنا اللہ پاک ہر گناہ معاف کر دیندے ہیں لیکن شرک اللہ پاک معاف نہیں کر دے وجہ کی ہے غفور رحیم ہے جتنی ہی معاف کر دے شرک بھی معاف کر دے وے لیکن اللہ فرماتے ہیں اگر کوئی بندہ مشرک بغیر توبہ تے مر گیا تے میں معاف نہیں کرنا اللہ شرک کیوں نہیں وارا کھاندا اللہ پاک رو شرک کیوں نہیں معاف کردا اللہ دی وجہ کی ہے مولانا فرمان لگے یار مسئلہ تو بڑا ڈاڈا پوچھیا ہے ایک کام کرنا رات رک جاؤ تے صبح دی نماز تو بعد میں درس دینا وا میں جدو درس دین لگا تے تو اٹھ کے کھڑا ہو جانا ہے یہی سوال تو مینوں کرنا ہے میں جواب دیواں گا نالے تینوں پتہ لگ جائے گا نالے باقی لوگاں نوں مسئلے دا پتہ لگ جائے گا انہیں آکھا جی بالکل ٹھیک ہے آ میں تینوں اپنے گھر لے جاواں مولانا نوں اپنے گھر لے گئے بیٹھک اندر بٹھایا نکے دروازے جو آپ گھر چلے گئے تے جا کے اپنی بیگم نوں فرمان لگے گرما والی ہے پرواں بڑا ڈاڈا ہے مہمان بڑا خاص آیا ہے ایڈا شام دا کھانا تے میں کر کر لیا ہے لیکن صبح دا ناشتہ انہوں آپاں کرانا ہے تے ناشتہ بڑا تگڑا کروانا ہے انہیں آکھا جی تگڑے دا کی مانا آخر تگڑے دا مانا ہے بے کہ دیسی کیوں وچ تڑے ہوئے پراٹھے کھون تے چوندے چوندے پراٹھے ہون تے دیسی کیوں دا حلوہ بنیا ہویا ہوے تے انج دے دیسی کیوں تاتا پیا ہوے تے خالص دیسی جناب تے دودھ دی کھیر بنانی ہے تے مکھن دا بھریا ٹھلا کے رکھنا ہے تے نال دیسی انڈے بھی ابال کے رکھنے نے تے مولانا دی بیگم بڑی پریشان ہوئی کیڑا ایڈا کرما والا ہے جڑا ساڈے مولویاں گھروں دیسی انڈے کھاؤے ایڈا کیڑا ساڈے کھا گیا ساڈے گھروں دیسی کیوں دیسی انڈے کو گل دال چ کو کالا نہیں انہیں آخیا بھی گل سنو مولانا یہ ہے کون ہے تے کی رہا ہے ہن کمال کر لیے ہن جڑا آوے تینوں دسیا کراں بھی کیوں آیا تے کی رہنا ہے بس مہمان آیا بڑا ڈاڈا مہمان تو گلاں بہتیاں نہ کر تو ویکھ بھی ایٹماں پوریاں ہیگیاں نے کہ نہیں تے میں جا کے پوریاں کراں دیسی گھیو ضروری ہے مکھن ضروری ہے حلوہ ضروری ہے انہیں آخا نہ مینوں بھی رہی تھے گھر بڑے سال ہو گئے نے کوئی چکر ضرور ہے تے وہ جدو آواز اچھی ہوئی نا تو بیٹھ چی بھی آواز جان لگ پی نمی نمی تو انہیں بھی کار لایا کہ خدا کی پیا ہے انہیں آخا کروالیے بحث نہ کر تے بس شہاں پوریا کر تو دوا دا انہیں آخا کوئی شہاں دانا بیٹھی ہاں کوئی شہر نہیں بنانی جنی کر تک تسا یہ نہ دسیا کہ اے ہے کون ہے تے آیا کی ہے عورت ذات اڑ جو گئی تھی پھر تو کوئی بھی نہ روک سکتا انہیں آخیا بھی لگتا ہے دسنا انہیں بھی اتنے پہ جاؤ دسنا
تو ہوں مجبور کی کھڑی ہے تو میں پھر تین دس ہی دینا آیا ہے تو میرے لیے رشتہ لے کے آیا ہے تو ایک کہنا بھی لڑکی خوبصورت ہوئی ہے تو مدرسہ پڑھی ہوئی ہے تو تسی میرا نکاح کر لو بس اینی گل منہ نکلن دی دیر سی تے فیلم شروع ہو کولی انہیں چوک کے ماری آؤ گئی تے پھونکڑی آؤ گئی تے چمٹا آؤ گیا کھا پئی وہ ساری کھڑاک بیٹھ چ سنے پیا بھی ہوتا کی پیا جگ لگی ہے وہ ساری مولوی صاحب ادھر کبھی چوک کے لیا تو دوجی پڑھا دی سوچ دے بھی وہ پڑھ جا ساری رات وقفے وقفے نہ پھیل جائے گی ساری رات صبح فجر کا ٹائم ہوا تے مولانا نے اٹھایا بھی آپ کروا لے نماز پڑھ چلی تے نماز پڑھی تے نماز پڑھ کے تے جدوں مولانا سیدھے پدرے ہوئے نا درس دین لئی تے او بیچارہ پیچھے ہوئے جُتی چکی تے نکل دے او مولوی صاحب نے کتھے پیا جانا ہے مسئلہ تے پوچھ جا وہ کہنا جی نہیں میں نہیں پوچھنا بس اور میری لوڑ نہیں جی لوڑ کر تو نہیں وجہ اللہ کی وجہ ہے تواڈے گھر تے پئی لڑائی پر مینوں مسئلہ سمجھ آ گیا ایک عورت نو شریک وارا نہیں کھاندا تے عرش والے رب نو کیویں وارا کھائے گا ایک عورت شریک وارا نہیں کرਦੀ ایک عورت نو شریک وارا نہیں کھاندا عورت کیا کسی نو بھی شریک وارا نہیں کھاندا صدر صاحب کہندے نے میں صدر آ میرے ہوندیاں دوجا صدر نہیں وزیر اعظم کہندا میں وزیر اعظم میرے ہوندیاں دوجا نہیں گدی نشین کہندا میں ہاں میرے ہوندیاں دوجا نہیں حضرات دی وقار دنیا تے کوئی بندہ بھی شریک وارا نہیں کردا اے تن جگرا رب کائنات دا ہی ہویا نا جنوں دل کردا ہے چوک کے رب دا شریک بنا دینے تو تیاں دتی جاؤ تو پتر دیتی جاؤ تو مشکل کشائیاں کیتی جاؤ تو حاجت روائیاں کیتی جاؤ نہ چلنا نہ کریا کر وہ کلا پوری کائنات دا تنے تنہا بادشاہ اگر چاہنا ہے تیرا ملک ترقی کرے اگر چاہنا ہے تیرے ملک دے معاشرے کی اصلاح ہو جائے پھر ان جو ہوئے گی جنہیں کملی والے نے کیتی گئے تے کملی والے نے پہلے شرک دا خاتمہ کیتا میرے پیغمبر نے تمام غیر اللہ جتنے بنائے جان سارے موقع دیتا آؤ آج تو بسم اللہ کریے نوجوانوں اللہ دا نام لے کے محبت و پیار نال لوگوں کو توحید دا پیغام سنانا شروع کر دیو اے لڑائی لڑائی کوئی نہیں اے جھگڑا جھگڑا کوئی نہیں ہاتھ بن کے توحید سنا پیار نال اللہ پاک دی توحید دا پیغام سنا کوئی لڑ پوے تے لڑنا نہیں کوئی گاڑی کر دے تے گاڑی کرنی نہیں کوئی بندہ بول پوے تے کو بندہ بولنا نہیں وہ گاڑیاں کٹی جاوے تو چپ کر کے سنی جا اے اللہ دی توحید دا پیغام عام کر گال کڈن والا تینوں کنی کو بری کڈے گا دھکا مارن والا کنی کو بری مارے گا میں تو مثال بڑی تیز بک دے ایک بندے نے دیکھی ہے ایک بچھو پانی وچ ڈوبدا پیا ہے انہیں ہاتھ پا کے بچھو باہر کڈیا بچھو نے ڈنگ مار دیتا تے جدے ہاتھ تو بچھو چھٹیا وہ پھر پانی وچ چلا گیا وہ پھر ہاتھ پا کے باہر کردا ہے اور پھر ڈنگ ماردا ہے وہ چھڑ جاتے پھر پانی چلا جاتا ہے وہ پھر کردا پھر ڈنگ ماردا ہے بچھو بار بار ڈنگ ماردا ہے وہ بار بار انہوں پانی جو کردا ہے کسی پوچھیا بھلیا لوکا ہے کی پیا کرنا ہے وہ کہندا ہو اپنا کام پیا کردا ہے میں اپنا کام پیا کرنا وا وہ اپنی عادت نہیں چھڑدا تے میں اپنی کیوں چھڈاں وہ اپنی ڈیوٹی نہیں چھڈدا میں اپنی کیوں چھڑا او دا کم ڈنگ مارنا ہے میرا کم بھلائی کرنا ہے اللہ دیا بندیا اج تو بعد اللہ پاک دی توحید دے پیغام نو عام کر لوکاں دے سامنے توحید بیان کر اے تاری چھڈ کے رب دے در بھرے گا کسے اور دے در تے جائیے کیوں او جدوں سب دیاں پوریاں او کردا ہے کسے اور در کھٹکائیے کیوں او دی ذات صرف نہ شانی
باقی ساری دنیا فانی ہے اور جدو خالق مالک ایک ہووے در در تے سانو جھکائیے کیوں قال اللہ تعالی قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ یہ ہے پہلا سبجیکٹ معاشرے کی اصلاح کا کہ اللہ کی زمین تے اللہ تو علاوہ کسی اور سجدہ ہونا چاہیے نہیں۔ یہ پہلا کام کیتا تے دوجا کیڑا کیتا؟ دوجا کام نبی پاک نے کیتا، آپ نے ان لوگوں کو مقام رسالت سمجھایا۔ میں تو سمجھانا مقام رسالت تھوڑا دفعہ مشکل ہوگا، عربی کا ہے، آپ کو شاید سمجھ میں نہ آئے، میں آپ کو جج کے انداز اندر سمجھانا بھی مقام رسالت کی حضرات دی وقار مقام میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ مقام رسالت انہوں کہتے ہیں ایک باپ ہے ایک بیٹا ہے، دسو خام مقام باپ دا اونچا ہے کہ بیٹے دا اونچا ہے؟ دا اونچا ہے نا، لیکن مقام رسالت کی ہے ایک باپ ہے ایک بیٹا ہے، مقام باپ دا اونچا ہے، لیکن اگر اللہ پاک بیٹے نو نبوت دے دین پھر باپ نالو بیٹے دا مقام اونچا ہو جاتا ہے، پھر باپ نو بیٹے دے مگر چلنا پیندا ہے۔ تسی کہو گے دی دلیل دیو، دلیل قرآن پاک اندر ہے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے والد نو کی کہندے نے، فرماندے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی میرے کول علم آ گیا ہے جڑا تواڈے کول نہیں آیا، یعنی نبوت دا علم، لہذا نبوت دا علم آن تو بعد میں نبی بن گیا ہاں۔ ہن ابا جی تانوں کی کرنا پے گا؟ فاتبعنی، پیچھے ہو جاؤ، فاتبعنی، میرے اگے نہ چلو، فاتبعنی، پیچھے لگ جاؤ۔ ابو جی اور میں اگے چلاں گا، تسی پیچھے چلو گے۔ مقام رسالت یہ ہے جب اللہ پاک کسی کو نبی بنا دیتا ہے پھر اس کا درجہ کائنات میں سب سے اونچا ہوتا ہے، اس کا مقام سب سے اونچا ہوتا ہے۔ اللہ پاک نے میرے نبی رسول بنایا، آمینہ دے دورے یتیم پیغمبر بنایا، کالی کملی والے رسول بنایا، اسی انہاں رسول منے ہیں، انہاں دا کلمہ پڑھیا، لہذا پر میں اگے نہیں لگنا، تہاڈے جو کسی نے اگے نہیں لگنا۔ کوئی پیر ہوئے گا بالکل ہوئے گا، کوئی گدی نشین ہوئے گا بالکل ہوئے گا، لیکن اگے نہیں لگ سکتا۔ سارے پیچھے چلن گے، اگے نبی پاک ہون گے۔ کیوں؟ کس واسطے؟ کیونکہ آمینہ دے درے یتیم رسول نے، رسول تو اگے کسے نو چلن دی اجازت نہیں، رسول تو اگے گل کرن دی کسے نو اجازت نہیں، رسول تو اگے اپنا قدم بدھان دی کسے نو اجازت نہیں۔ سب پیچھے، سب پیچھے، سارے پیچھے۔ میں بھی کیا کرنا بھی سارے پیر تھلے، سارے مرشد تھلے، سارے رہبر تھلے، سارے گدی نشین تھلے، سارے وزیر تھلے، سارے مشیر تھلے، سارے جج تھلے، سارے وکیل تھلے، سارے صدر تھلے، ستے زمینہ تھلے، ستے سمان تھلے، ستے زمینہ کی مخلوقاں تھلے، ستے سمان کی مخلوقاں تھلے۔ رب تو بات کر سب تو کوئی اونچا کھڑا ہے تے کالی کملی والا کھڑا ہے۔ یہ ہے مقام رسالت، یہ ہے مقام رسالت۔
جدو رسول آ گیا پھر کسی ہور دی چل سکتی نہیں میرے نبی نے انہوں نے ایک گل سمجھائی مکے دے چودھریاں نو اور مدینے دے سرداراں نو میرے پیغمبر نے سمجھایا ورنہ مکے جڑے دے چودھری سن اپنیاں مچھاں نو وٹ دے کے کہندے سن میں اپنے گھر دا مالک ہاں میں جو مرضی کراں مدینے دے سردار ایڈے وڈے پے سن وہ کہندے سن میری جویں مرضی ہے میں کراں گا میرے گھر وچ دھی جمے گی میں دھی نو زندہ نپاں گا مینوں کوئی نہیں روک سکدا میں ایک جناب دو بہناں نو ویکھاں تو میں خوبصورت تو میں مینوں چنگیاں لگن میں ایک وقت اندر دوواں نال نکاح کراں گا کسے دی ضرورت تے مینوں روک کے وکھائے میں ستے دی ماں نال نکاح کراں گا مینوں کوئی نہیں روک سکدا تری جاندی بکری گوشت دی لوڑ پے گئی ہے میں مار کے بغدا دی لت وڈ دیواں گا او دا گوشت بنا کے کھا لواں گا باقی بکری اونچی لگی پھرے گی عورت کو مخصوص ایام آ جان میں کمرے تے بند کر دیواں گا میری جو مرضی ہے میں کراں میں جویں مرضی کراں لیکن نبی پاک آئے میرے پیغمبر نے خانہ کعبہ دی دہلیز وچ کھڑے ہو کے اج زمین تے پیر ماریا فرمایا سنو اج تو بعد تواڈے سارے رسم و رواج میں اللہ کا نبی اپنے پاؤں کے نیچے روند رہا ہوں خبردار آج تو بعد راج رب دا چلے گا تے رواج قبری والے دا چلے گا خبردار جی اج تو بعد کسی چودھری نے مچھاں وٹ دے کے آخیا میں دھی نو زندہ دفن کراں گا چپ کر چودھریا خبردار آج کے بعد کسی نے کہا کہ میں دو بہنوں سے اکٹھا نکاح کروں گا آواز تھلے کر خبردار جے تیری آواز اچھی ہوئی تینوں پتہ نہیں محمد رسول اللہ آ گئے تھلے کر اپنی مچھاں دا وٹ تھلے کر اپنی پگڑی دا کلا تھلے ہو جا آمینہ کا در یتیم آ گیا ہے اب کسی کی نہیں چلے گی یہ میرے نبی نے انہوں نے سمجھایا سانوں نہیں سمجھایا ہمارا حال یہ ہے میں آ مولوی ہوں تو میں تقریر پہ کرنا میرے سر تے کی بڑی پا کے میں سچ آکھاں تا منو میں جھوٹ آکھاں تا منو میں تانوں دلیل دیواں تا منو میں دلیل نہ دیواں تا منو میں مولوی ہوں میرے ہاتھ چومو میرے پیر چومو میرا پتر نال بیٹھا ہے دے پیر چومو میرے دادے دی قبر تے سجدہ کرو بس کرو کیونکہ میں پیر ہوں ہم غلام لوگ ہیں ہم کہتے ہیں آؤ جی تاڑے ہاتھ بھی چومنے ہیں تاڑی گڈی دے ٹائر بھی چومنے ہیں تاڑے پتر دے ہاتھ بھی چومنے ہیں تے تاڑے دادے دی قبر تے سجدہ بھی کرنے ہیں ہم غلام ہیں ہم نے ضرورت نہیں ہے کہ ہم اٹھ کے آکھیے چودھری جی تسی چودھری ہو گے تسی پیر صاحب ہو گے میں تاڑی گڈی دے ٹائر چوما تے کیوں چوما میں تاڑے پیر چوما تے کیوں چوما میں تاڑی قبر دادے دی قبر تے سجدہ کرا تے کیوں کرا یہ ساڈے کی ضرورت نہیں یہ بات ہمیں سمجھ میں نہیں آتی یہی ہمیں سمجھنی چاہیے جڑا مرضی بڑا تن آکھے اینج کرو اینج کرو اینج کرو انہوں کہنا چنا تو بڑا بڑا ہے پر میرے کملی والے تو تے بڑا نہیں نہ ہو سکتا تو جتھے مرضی چلا جا میرے محبوب تو تے بڑا نہیں اسی محبوب نو دل دے چکے ہیں اسی آمینہ تے در یتیم دی تلی تے تلی رکھ چکے ہیں بس اب ساری محبتیں پیچھے ہیں آمینہ کا در یتیم سب سے آگے ہے ایک گل تو ہم سمجھ گئے ہو نہیں یہ کیوں نہیں سمجھتے ہو تم اب نہیں تو کب سمجھو گے غلام لوگ ہیں ہم نسلاً بعد نسل غلامی ہم پر مسلط ہے اور ہم فطری طور پر روحانی طور پر اتنے بڑے غلام ہیں سیاستدان ہمیں کہے نکلو میرے لیے تو ہم نکلتے بھی ہیں مرتے بھی ہیں مارتے بھی ہیں تے سیاستدان دا پیچھے ہاتھ نہ ہوئے تے سارے کو اپنے بلا دی گل بھی نہیں کی جاتی ہم غلام لوگ ہیں ذہنی غلام ہیں ہمارے ذہنوں پر غلامی سوار ہے یہ کب اترے گی اے میرے پیغمبر نے انہوں نے غلامی ختم کی تھی فرمایا خبردار کوئی چودھری کسی دھی نو زندہ دفن کرے خبردار کوئی ایک وقت اندر دو بیٹیاں دو بہنوں نکاح کرے بس اب یہ میں نہیں ہونے دوں گا
اللہ اللہ میں قربان جاواں ہے میرے محبوب، سمجھو مقام رسالت کو اللہ کے بندو، میرے نبی دے مقام کو سمجھو۔ کافر سمجھ گئے، کافر سمجھ گئے، کافر میرے پیغمبر دی عظمتاں بیان کر کے دو شاعر ہوگی کہتا ہے اللہ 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 شیتل کومل شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلارے، اے بطحا کے راج دلارے، چہرہ ان کا چاند پونم کا، چہرہ ان کا چاند پونم کا، گئے سور کے باب درکارے، گئے سور کے باب درکارے، ان کے چرن کی دھول ملے تو، ان کے چرن کی دھول ملے تو، ان کے چرن کی دھول ملے تو، نینن گجرا ڈاروں پیارے، نینن گجرا ڈاروں پیارے۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ آج بھی ہمیں یہ سمجھنا پڑے گا کہ ہم غلام ہیں کسی پیر کے نہیں، کسی ایم این اے کے نہیں، غلام ہیں کملی والے کے غلام ہیں۔ ایسی گل سمجھ لو، جو جتنا بڑا کملی والے کا غلام بنے گا وہ اتنا بڑا وقت کا امام بنے گا۔ یہ گل سمجھ نہیں آ رہی؟ یہی وہ بات تھی جو کملی والے نے ان کو سمجھائی، تے انہاں دی سمجھ چینج آئی، وہ کپڑے بھی اپنی مرضی نال نہیں سن پاندے، پوچھتے سن سونیا رنگ کیڑا جائز ہے تے کیڑا ناجائز ہے۔ وہ اپنی مرضی سے مسکراتے بھی نہیں تھے، پوچھتے تھے کملی والے 10 مسکرانا کتھے آ، کملی والے 10 رونا کتھے آ، جتھے تو سانو رون تو پابند کر دے میں اسی اپنے باپ دی میت تیری کدی نہ روئیے، سانو مقام رسالت سمجھ آ۔ وہ اپنی مرضی سے قدم نہیں اٹھاتے تھے، ہم اپنی مرضی سے پورا دین بنا کے بیٹھے ہیں۔ وہ اپنی مرضی سے ایک شبد اپنی زبان سے نہیں نکالتے تھے، اسی اپنی مرضی نال کتاباں بنائی بیٹھے ہیں، پورا دین اپنی مرضی نال بنائی بیٹھے ہیں۔ معاشرہ کیویں سیدھا ہوئے؟ عام سادہ بندہ پریشان ہو جاتا ہے، میں مسیتے جاواں کہڑے پاسے جاواں، ایک کہندا ایتھے ہاتھ بنو، ایک کہندا ایتھے بنو، ایک کہندا بالکل تھلے چھڈو، میں جاواں کہڑے پاسے؟ اور میں انہوں کہاں گا جڑا میرا اتنا بڑا کنفیوز ہے، پریشانی دے عالم اندر ہے، بھی ایک کہندا ایتھے بنو، دوجا کہندا ایتھے بنو، تیجا کہندا چھڈ دیو، کہندی منا کہندی منا؟ جڑا ایتھے کہندا وہ بھی کہندا میں سر تے قرآن رکھ کے کہندا یہ گل سچی ہے، جڑا کہندا ایتھے وہ بھی کہندا میں سر تے قرآن رکھ کے کہندا وہ بھی کہندا، جڑا کہندا میں ہاتھ چھڈ کے وہ بھی کہندا میں سر تے قرآن رکھ کے کہندا میں سچا۔ تے میں تینوں حل دسنا، جڑا قرآن سر تے رکھ کے تے حدیث سر تے رکھ کے آکھے نا میں سچا، وہ نہیں سچا، وہ نہیں سچا۔ جڑا سر تے قرآن رکھ کے آکھے وہ دی مرنی، جڑا قرآن کھول کے آکھے وہ دی مرنی، جڑا حدیث کی کتاب کھول کے آکھے آ ویکھ لیجیے، قرآن سر پہ رکھا جاتا ہے تو مان لیتے ہو۔ بندے بھائی بڑے فارورڈ ہو چکے ہیں آج کل، جھوٹ بھی بڑے بڑے طریقوں سے بولا جاتا ہے۔ ادھروں مہاجر کریم دا ہاتھ پڑیا، ادھروں مدینے والے انصار امیر دا ہاتھ پڑیا، دونوں ہاتھ وچ ہاتھ دے کے آکھیا فاصبغتم بنعمتی اخوانا، تسی اج تو بعد بھائی بھائی بن گئے ہو۔ اینو ماڑا نہیں سمجھنا، اے تیرا بھرا ہے، اے بھویں غریب ہے تیرا بھرا ہے۔ میرے پیغمبر نے 7 بھرایاں نو بھرا بنایا، جو بھرا بن گئے
इत्थे एक मां दे बदन विचों जम्मे भरा नहीं बनदे। इत्थे एक मां दे बदन विचों जम्मे भरा एक दूसरे नूं खाधी जांदे ने, एक दूसरे दा खून कीती जांदे ने, एक दूसरे नूं कट्टी वड्डी जांदे ने। मुआशरा किवें सिद्धा होएगा, मुआशरे विच किवें इनकलाब आएगा। आओ भाई भाई बन जाइए। मैं जो कंध तो नजर तां चुक के ते नाल दे गवांडी दी धी तकां, क्यों तकां? क्योंकि मेरे नजदीक मेरा भरा नहीं। ते जदों मैनूं अपना भरा समझांगा, ओदी बेटी नूं मैं अपनी इज्जत समझांगा, फिर मैं कदी नजर चुक के नहीं वेखांगा। मैं जो रक्षियां दे पिछे मुंह चुक के कुड़ियां दे नंबर लैंदा फिरां, तां ही क्योंकि मैनूं अपनी बहन नहीं समझदा। फासबकतुम बिन्निअमती इखवाना, भरा भरा बन जाओ। जे नहीं बनना, नहीं बनना ते की होएगा? हो ही जाता है जो हो ही जाता है। कट्टी जाने ते वड्डी जाने। ओ केड़ा मेरी भैन लगती है, मैं उहदी रक्षे दे मगर रह की करा? मैं रक्षे दा नोट नंबर कर लवां, मैं कॉलेज तो छुट्टी दा टाइम नोट कर लवां, मैं उहदे मगर जावां? ओ कोई गल नहीं, तू समझना है कोई गल नहीं। एदा मैनू कोई नुकसान नहीं, चलना तेनू बड़ा नुकसान है। आ मैं तेनू दसां, ये मुकाफात अमल है। आ रक्षे दे मगर लग के ते कुड़ी नू अखा मारना, ओदा नंबर नोट करना रक्षे दा, ते समझना मैनू कोई पुछण वाला नहीं। ये मुकाफात अमल है। मुमकिन है इस रक्षे दा नंबर तू नोट कीता होवे ते पिछले रक्षे ते तेरी बहन आंदी होवे, ओदा भी किसी ने नंबर नोट कीता होवे। तेरी बहन बहन है, बाकियां दियां बहनां कोई नहीं। तेरी इज्जत इज्जत है, बाकियां दी इज्जत कोई नहीं। ना ना चलना, ये मुकाफात अमल है, ये लेने का देना है। आओ भाई भाई बढ़ जाइए, खदूरता खत्म करिए, नफरता खत्म करिए। मेरे पैगंबर ने आपस अंदर भाई भाई बनाया, ते भाई भाई बना के भी नहीं आखिया कि एक दा बोझ दूजे ते पा देवा। ना ना, मेरे पैगंबर ने निसाब ज़कात दा कायम कीता, ज़कात दा निसाब कढ़िया, फरमाया ऐ ज़कात है अमीर बंदिया, तू ज़कात कढ़ के अपने गरीब भरा ते खर्च कर दे। ओदी गुरबत मुक जाएगी, तेरा माल पाक हो जाएगा। ओदी गुरबत मुक जाएगी, तेरा माल साफ हो जाएगा। और तुहाडी मजलिस ते पूरे पिंड च किहड़ा बंदा जिहड़ा पूरी ज़कात देता है? कोई भी नहीं देता, इल्ला माशाअल्लाह। हमें पता ही नहीं ज़कात है क्या। और जब अल्लाह की कसम मुल्क चो गुरबत मकानी है ना, ज़कात दा निसाब जिवें नबी पाक ने दसिया है, नबी पाक दे दसे तरीके दे मुताबिक एक साल निसाब कायम कर दियो, मुल्क चो गुरबत ना मुके। ऐसे चौक च खड़ो के मैंने गोली मार दे। केड़ी शहर ने तुसी अजमाई, ठोकियां अजमाइयां, आ बार पंपां ते लगियां कुल्फियां बीआं दियां तुसी अजमाइयां। एक कौम दा की बनेगा? इन्हें सारा कुछ अजमाया है, नहीं अजमाया ते कमली वाले दा दीन नहीं अजमाया। अजमाओ तो सही, चेक ते करो। सारिया गल्लां छड्डो, आपदे पिंड च शुरू कर दो। पिंड के जिन्ने अमीर बंदे ने अल्लाह का डर दिल में रख के अपनी अमानतदारी में ज़कात कटना, ज़कात के पैसे इकट्ठे करना, ते इकट्ठे करके आ काम नहीं करना भी सारे लैना चला देना, चलो भी लैना च लगो। बेवा औरत बेचारी पर्दा करके मुँह कज के लैन च लगे, कभी आता मुँह ढके कि मेरा पज लोगों को पता ना लग जाए कि केड़ी। ये कोई तरीका नहीं है, गरीब की तजलील है। असल तरीका की है, अपनी ज़कात कढ़, 5 लाख रुपया तेरी ज़कात बन गई, वो किसी गरीब को जा उन्होंने कह 10 यार मैं तेनों किन्ने पैसे देवां ते तेरा काम चल सकता है। वो कहता मैं 3 लाख दे, 3 लाख दे के वह काम शुरू करा के गरीब ना मुकाओ, गुरबत मुकाओ। असी तो गरीब मुकान च लगे हैं। धुप्पे खड़ा करना, जी औरत 3 घंटे बेचारी धुप्पे खलोवे, बेवा औरत जिन्हें बच्चे रोते हो घर, जिन्हें बेचारे को खाना ना लगता हो, वो 3 घंटे धुप्पे खलोवे, तो फिर जो तेरे सामने आवे तो तू उन्होंने 2 किलो घ्यो दे, 20 किलो आटा दे के नाल उसकी तस्वीर खींचे, दस ना वो तो रोज मरदी। अल्लाह का वास्ता गरीबा का मजाक ना होता, किसी की गुरबत का तमाशा ना बना। यतीम निके निके बाहर सारी सारी दिहाड़ी धुप्पे खलोते, तुसी आपकी कोठी की शान बढ़ाने वास्ते गरीबां नूं लैन चलाते हो। अल्लाह ने हाँ कुछ होनी इन्हां गल्लां च।
میرے نبی کا یہ طریقہ نہیں تھا. غریب نہیں مکائے، غربت مکائے، امیروں سے لی، غریبوں پہ خرچ کر دیا. حضرت علی بن حاتم میرے پیغمبر کی مجلس میں بیٹھے، انہوں نے وہی شکوا کیتا جڑا اج ساڈا ہے، سونیا غربت بڑی ہے، چوریاں تے ڈکیٹیاں بڑیاں نے. نبی پاک نے فرمایا علی اگر تم دین محمدی پہ چلتے رہے ایک وقت آئے گا ہیرا مقام سے عورت آئے گی، وہ سارے جسم پہ سونے پہ لدی ہوئی ہوگی، اتوں لگ کے وہ کنگڑ ہوں گے، لمبے لمبے کانٹے ہوں گے، نیکلس ہوں گے، پزیباں پائیاں ہوں گیاں، کلی چلے گی، مکے آئے گی، مکوں ہٹ کر کے کلی واپس جائے گی. کوئی بندہ اکھ چک کے نہ وہ زیور وال ویکھے گا نہ وہ وال ویکھے گا. حضرت علی کہتے ہیں میں پھر سر تھلے سٹ کے سوچنے لگ پیا یہ وقت بھی آئے گا، اج ہور ڈاکو کتنے مر جان گے. فرماتے نے پھر اللہ نے مجھے وقت دکھایا، میں اپنی آنکھاں نال خانہ کعبہ بیت اللہ دے وچ اس عورت نوں طواف کردیاں ویکھیا، کلی آئی سونے نال لبیج کے آئی، کلی واپس گئی، کسی نے ایک کانٹا بھی دے کولوں نہیں کھویا. برکت کے لیے، برکت محمد رسول اللہ نے دین دی ہے. اسی منافق لوگ اوپر سے رسول اللہ کی محبت کا دعویٰ کرتے ہیں، اندر سے ہم پتہ نہیں کیا کیا ہیں. منافقت ختم کرو کہ پکے سچے صحیح معنی چ مومن بن جائے. وانتم اللہ ان کنتم مومنین، مومن بننا تہاڈا کام ہے، دنیا کا راج تہاڈا رب کرائے. اللہ پاک کی بارگاہ اندر دعا ہے میں نے کچھ بیان کیتا، نامردی توفیق دے. وآخر دعوانا الحمد للہ.